اب میں بلا تاخیر دعوت سخن دیتا ہوں محترم جناب قاری انعام اللہ عثمانی صاحب، وہ اپنے خیالات کا اظہار فرمائیں۔ محترم جناب قاری انعام اللہ عثمانی صاحب۔ علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ الذی لم یزل عالما قدیرا قدیرا حیا قیوما سمیعا بصیرا اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون قال الله تبارك وتعالى إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا آمنت بالله صدق الله العظيم کتے ظالم ظلم ہزارہ شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں کتے ظالم ظلم ہزارہ شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں قطاراں لاشاں دیاں لگیاں قطاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لکھ لکھ
چٹیاں حسین نو بلا لیا کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا لکھ لکھ چٹیاں حسین نو بلا لیا کوفیاں نے سید نو دھوکے وچ پا لیا دغا کیتے بد کرداراں دغا کیتے بد کرداراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں قطاراں لاشاں دیاں لگیاں قطاراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں چل دیا تیرا گیٹ پڑیا نمازاں گل خیمیاں چو آن قرآن دیا آوازاں ہن چل دیا تیرا گیٹ پڑیا نمازاں گل خیمیاں چو آن قرآن دیا آوازاں ہن مار تیر نالے تلواراں مار تیر نالے تلواراں تے شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں قطاراں تے شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں آن تے محمد بھی ہو قربان گئے علی اکبر جیسے بچھڑ جوان گئے آن تے محمد بھی ہو قربان گئے علی اکبر جیسے بچھڑ جوان گئے علی اکبر جیسے بچھڑ جوان گئے جدی عمر سالی 18 جدی عمر سالی 18 تے شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں قطاراں تے شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں زینب خاتون بھی کر دی تلاوتاں تسبیح نماز دیاں لیاں نے ہلاوتاں زینب خاتون بھی کر دی تلاوتاں تسبیح نماز دیاں لیاں نے ہلاوتاں کھولے وال نہ پردے داراں کھولے وال نہ پردے داراں شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں لاشاں دیاں لگیاں قطاراں لاشاں دیاں لگیاں قطاراں تے شاہ گھبرایا نہیں شاہ گھبرایا نہیں ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی وحدائی یکتائی اللہ رب العالمین دی بابرکت ذات واسطے خاص انگنت لا تعداد درد و سلام سید کونین امام الحرمین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ آمینہ دلال پہکر حسن و جمال صاحب شرف و کمال جگہ دے پیر بدر منیر رب دی حبیب خاتم النبیین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ووٹ میرے دوستو بھائیو بزرگو پردے اندر بیٹھ کے سننے والی عزت دے لائق احترام دے لائق اسلامی روحانی پردہ نشین میری ماؤں اور بہنوں اللہ رب العالمین دا بے حد شکر ہے جس اللہ مالک نے دنیا دی بے نظروں نکال کے اس پاک اور مقدس محفل مجلس اندر بیٹھ کے اپنے وقت نو قیمتی بنام دی توفیق نصیب فرمائی دعا ہے اللہ تعالیٰ ساڑا آنا بیٹھنا قرآن و حدیث دی گفتگو سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ تعالیٰ جتنے بھائیاں نے بھی اس عظیم پروگرام دے اندر اپنا حصہ پایا ہے بالخصوص محترم جناب محمد عباس صاحب محمد الطاف صاحب محمد مشتاق احمد صاحب
دیگر جتنے دوستان نے بھی یہ اندر حصہ پایا اللہ سب دا پیار محبت خلوص عقیدت اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے. انہاں دی والدہ محترمہ دے عمرے تے جان دی خوشی تے اس پروگرام دا اہتمام انتظام کیتا گیا ہے. یا اللہ جتنے لوگ تیرے گھر حرمین شریفین اندر آ رہے نے جا رہے نے اللہ سب دا جانا قبول فرما, سب دیاں زیارتاں قبول فرما, سب دے طواف قبول فرما. پھر بھی کوئی کمی کتائی کسی ارکان اندر رہ جائے اللہ اپنی رحمت نال معاف فرما. سارے کہہ دو آمین. میرے ذمے عنوان لگایا گیا ہے بے موسمہ. کی لگایا گیا ہے؟ یعنی واقعہ کربلا. واقعہ کربلا دا موسم تے نہیں چونکہ وہ مہینہ نہیں چل رہا, لیکن دوسری بات ہے کہ اہل بیت دا ذکر ہر موسم میں چی ہو سکتا ہے. اہل بیت دا ذکر ہے, اچھی بولو خواہ اہل بیت دا ذکر ہے, کیونکہ اہل بیت دے بغیر تے محفل بھی ادھوری ہے تے ساڑھے دل بھی. جیڑا اہل بیت نال بغض رکھدا ہے گویا او محمد رسول اللہ نال بغض رکھدا ہے. جیڑا اہل بیت نال محبت کردا ہے گویا او امام کائنات نال محبت کردا ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن میرے پیغمبر دے کول بارش والا فرشتہ آیا. آپ اپنے حجرے پاک اندر نے تے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے اپنی زوجہ محترمہ نو فرمایا دروازے تے کھڑیاں ہو جاؤ تے اندر میری اجازت دے بغیر اندر کسی نو نہیں آن دینا. اتنی دیر نو حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ آئے, دوڑ کے اندر داخل ہوئے, رکدیاں آ کے تے نانا پاک دی گود اندر بیٹھ گئے تے نبی پاک اپنی نواسے نال محبت کرنے لگ گئے. تے فرشتہ عرض کرتا ہے محبوب جی تسی حضرت حسین نال محبت کر دے ہو, پیار کر دے ہو؟ فرمایا بے شک, بڑی محبت, بڑا پیار, بڑی عقیدت, بڑی الفت, بڑی چاہت. فرمایا سونیاں حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ کے وقت آئے گا کہ کربلا دی سرزمین تے شہید کر دیتا جائے گا. اگر اجازت ہوگے تے میں اتھ دی مٹی اٹھا کے لے آما. پھر اس فرشتے نے مٹی لے آکے بخائی اور لال سرخ مٹی کربلا دی مٹی سی. حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار جناب علی اپنے ساتھیاں دے نال جا رہے نے. چلدیاں جدو دریائے فرات دے کنارے پہنچے نا, حضرت علی فرماندے نے او میرے پتر, او میرے بیٹے حسین صبر کرنا, او حسین میرے بیٹے صبر کرنا, او میرے لخت جگر صبر کرنا. ساتھیاں نے پوچھیا حضرت علی جی یہ کی کہہ رہے ہو؟ فرمایا میں ایک دن نبی پاک صلی اللہ علیہ وسلم کو گیا نا تے آپ مسجد نبی اندر تشریف فرما سن تے نبی پاک دا چہرے مبارک میں تکیا تے آپ اتنے رو رہے سن حتیٰ کہ رون دی وجہ تو اکھاں تے سوزش نظر آ رہی سی. تے میں کیا محبوب جی تو انہوں کس بات نے رلا دیتا ہے؟ آپ نے فرمایا اے علی انہیں میرے کو حضرت جبرائیل آئے نے, انہوں نے پیغام دیتا ہے میرے نواسے حسین نو کربلا دی سرزمین تے دریائے فرات دے کنارے تے شہید کر دیتا جائے گا. میں اس وجہ تو رو رہے ہیں ماں, کوئی 11 جیڑی دیو نوجوانوں, ارد آگے تو آنے والی معدد مہمانوں, اجے امام حسین نے خیمہ تے نہیں لایا, اجے امام حسین کربلا تے نہیں پہنچے, اجے امام حسین دے ساتھی تے شہید نہیں ہوئے, اجے خبر ہی پہنچیے امام کائنات دی اکھاں برس گئیاں. میرے پیغمبر داروں کتار ہون لگ گئے. توجہ کرنا, غور کرنا. تیسری روایت نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم امام کائنات فرماندے نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ بیان کردے نے محبوب نے فرمایا 60 ہجری دے بعد قریش دے نوجوانہ دے ہاتھ اندر, بعد نوجوانہ دے ہاتھ اندر حکومت آ جائے گی اور ایک بہت بڑا فتنہ اٹھ جائے گا. حضرت ابو ہریرہ دعا کریا کردے صلی اللہ 60 ہجری تو پہلا ہی میں نے اٹھا لیں, اس وقت دے آن تو پہلا اس فتنے دے ویکھن تو پہلا ہی میں نے اپنے کول بلا لیں. پھر او ویلا آیا, توجہ کرنا, غور کرنا. حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نو مدینہ منورہ اندر نے یزید دا دور خلافت آیا ہے, پیغام دیتا مدینہ منورہ دے گورنر ولید نو کہ مدینے اندر 4 بندے ایسے نے جنہ دی بیعت بڑی ضروری ہے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ, حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ, حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ اور حضرت امام حسین. کہہ دیو رضی اللہ ہو, مل کے کہہ دیو رضی اللہ ہو. میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے آؤ,
امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے قرآنے توجہ کرنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے مدینہ منورہ دے اندر مالک کائنات نے قرآن مجید اندر انج اعلان فرمایا مالک کائنات فرما دینے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت ويطهركم تطهيرا میرے محبوب پیغمبر علیہ السلام نے اللہ تعالیٰ اعلان فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء حبیب کبریاء وادی بطحا بدر الدجا شمس الزہا خیر الورا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر کا نام اس میں گھرامی آوے امام کائنات نے محبت دینار پیار دینار ادب دینار احترام دینار درود پڑھنے سونیا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت والا دن ہوئے گا کئی ایسے لوگ ہونگے جڑے اپنی محفلوں تے پچھتانگے انہاں نوں پچھتاوا ہوئے گا اپنی مجلساں تے انہاں نوں پچھتاوا ہوئے گا اپنی محفلوں تے سونیا انہاں دی وجہ کی ہے امام کائنات فرما دینے اس وجہ تو پچھتان گے کاش اسی اپنی محفلوں دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم تے درود ہی پڑھ لینے اپنی محفلوں اندر سونے مصطفیٰ تے درود ہی پڑھ لینے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جدو بھی آپس اندر جمع ہویا کر دے سائیں گلاں کر دے جدو بھی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نے ایک دوجے کو جدا ہونا انہی دیر صحابہ جدا نہیں سنوندے جنہی دیر تک سونے مصطفیٰ تے درود نہیں سن پڑھ لیندے یارہ جڑی دیو نوجوانو اس داگے تو آنے والی محدل مہمانو آل حدیث دا کی داوے جڑا درود دا من کرے او حضور دا من کرے جڑا درود رن محبت کر دے اچھی بولو او حضور نالوی درود دا منکر جنت دی خوشبو بھی پا سکدا تسی تو بہت ہی ٹھنڈے ہو گئے گج کیا کو جنت دی خوشبو بھی پا سکدا رب دا قرآن گئے اشارے کردہ رب بھی حضور تے درود پڑھدا کیا شان ہے اس محبوب دا جدے تے کائنات دا رب بھی درود پڑھدا ہے رب دا قرآن گئے اشارے کردہ رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن گئے اشارے کردہ رب بھی حضور تے درود پڑھدا آؤ اج ذکر حبیب کریے رج سونے تے درود پڑھیے جی کہہ دے سبحان اللہ ماشاءاللہ استاد محترم مولانا محمد بن عبداللہ سعید صاحب اچھا یہ تواڈے نال ڈگنے اسی تے ہوڑے ہیں تسی ذرا اس پاس وزن بانڈ کے بولا ذرا ایتھے آو ہاں سٹیج بھی تواڈا اللہ تعالیٰ استادہ دی عمر اندر برکت فرمائے اللہ انہوں صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرمائے سارے کہہ دیو آمین رب دا قرآن گئے اشارے کردہ رب بھی حضور تے درود پڑھدا آؤ اج ذکر حبیب کریے رج سونے تے درود پڑھیے رج سونے تے درود پڑھیے رب دس درج بلند کردہ رب بھی حضور تے درود پڑھدا رب دس درج بلند کردہ رب بھی حضور تے درود پڑھدا روزہ ہوئے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود روزہ ہوئے سامنے تے پڑھیے درود
منکر درود دا ہے پکا مردود جہنم دی اگ وچ روے سڑدا رب دا قرآن ہے اشارے کردا او جیڑا بھی درود دا منکر جہنم دی اگ وچ روے سڑدا رب دا قرآن ہے اشارے کردا انعام رب امجد دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے ایک کرسی نو نہیں سکون آ رہا ہے یا تو انہوں نہیں آ رہا ایک کام کر لو یا بے جاؤ یا بار بار سٹیج نائی لو انعام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دے او نال کر دے اوتھے بھی رواں میں درود پڑھدا اوتھے بھی رواں میں درود پڑھدا رب دا قرآن ہے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن ہے اشارے کردا گاج کے کہہ دے سبحان اللہ جتنا بڑا مجمع ہے اتنی آواز نہیں ہے ذرا مل کے کہو سبحان اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانیاں پروانیاں توجہ کرنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ مدینہ منورہ دے امدنے مدینے دے گورنر نے بلایا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ نے بلایا اے عبداللہ میں تیروں پیغام دینا ہوا یزید دے نام تے بیعت کر لاؤ حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی فرما دینے میں مولب دیتی جائے میں سوچ کے دساں گا جدو رات دا خندیرہ چھا گیا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ نے اپنے گھر والیاں نہ لے آوے مدینہ چھڑیا مکے دا راستہ اختیار کیتا اتنا تیز نکل گئے حتیٰ کہ جدو صبح دا سورج نکلے آوے مدینے دے گورنر نے پیچھا کیتا چل دیاں شامہ پہ گئیاں حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالی عنہ کتے بھی نظر نہ آئے پھر بلایا گیا جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ نو اے عبداللہ بن عمر یزید دے نام تے بیعت کرنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی فرما دینے میں یزید دے نام تے بیعت نہیں کر سکتا نہ ہی میں بیعت کرنا وا نہ ہی میں انکار کرنا وا بیعت بھی نہیں کرتا انکار بھی نہیں کرتا لڑائی بھی کوئی نہیں جھگڑا بھی کوئی نہیں جڑا مرضی امیر بن جائے جڑا مرضی خلیفہ بن جاوے میرا کام ہے اللہ دا ذکر کرنا اللہ نو یاد کرنا پھر بلایا گیا جناب امام حسین کہہ دیو رضی اللہ تعالیٰ عنہ حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے بلایا گیا حسین یزید دے نام تے بیعت کرنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ فرما دینے میں نے یزید دے معاملات کچھ چنگے نہیں لگ دے میں نے اس قابل نہیں سمجھدا لہذا میں دے نام تے بیعت نہیں کر سکتا بار بار سختی کی دی گئی بار بار بلایا گیا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ایک رات اپنے گھر اندر آئے نے اپنے گھر والے نو جمع کیتا ہوئے آل حسن بھی جمع کیتا آل حسین بھی جمع ہو گئے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ فرما دینے میرے گھر والے ہو میں نے بار بار مجبور کیتا جا رہے آوے یزید دے نام تے بیعت کرنا واتے یا تے یزید دے نام تے بیعت کرنا پائے گی اگر بیعت نہیں کرنی پھر مدینہ چھڑنا پائے گا مدینہ چھڑنا پائے گا اگر میرا مشورہ منو مدینہ چھڑ کے مکے چلے جائیے اہل بیعت نے آکھے جی امام حسین جی جڑا تہاڈا فیصلہ او ہوئی ساڈا فیصلہ او صاحب جی جی میں تسی راضی اویں اسی راضی امام حسین رضی اللہ تعالی عنہ نے اپنے گھر والیاں نہ لے لے آوے رات دا خندیرہ چھایا ہویا ہے مدینے دیاں گلیاں اندر چل دیاں حضرت حسین جدو اپنے نانے پاک دے روضہ پاک دے قریب پہنچے نے اجنبی پاک دی قبر مبارک دے قریب پہنچے نے حضرت امام حسین دی ہچکیاں بج گئیاں نے سیدہ زینب دی داروں کے داروں لگ گئیاں آلے اتار دی آنکھاں برس گئیاں نے امام حسین رضی اللہ تعالیٰ فرماتے نے نانا جی اگر میں نو مجبور نہ کیتا جاندہ اگر میں نو تنگ نہ کیتا جاندہ اگر میں نو دکھی نہ کیتا جاندہ میں کدے بھی نانا پاک دا شہر مدینہ چھڑ کے نہ جاندہ وہ یارا جڑی کالا پور دیو باسیو جس پیٹ اندر بندہ پیدا ہویا ہوئے جتھے ڈگ ڈگ کے ترنا سکھیا ہوئے جتھے بندہ جوان ہویا ہوئے وہ گلیاں چھڑنیاں
آنیاں بڑیاں اوکھیاں ہوندیاں نے وہ بازار چھڑنے بڑے اوکھے ہوندے نے وہ گھر چھڑنے بڑے اوکھے ہوندے نے پھر ساری دنیا دے شہر ایک پاسے نبی پاک دا شہر مدینہ ایک پاسے امام کائنات دا شہر ایک پاسے آج امام حسین و مدینہ چھڑ کے جا رہے نے جتھے نانا پاک دے کندیاں تے سوار ہویا کر دے سن آج امام حسین و مدینہ چھڑ کے جا رہے نے جتھے سیدنا حسین اپنے نانا پاک دی گودی اندر کھیلیا کر دے سن آج امام حسین و مدینہ چھڑ کے جا رہے نے جتھے حضرت علی المرتضیٰ دے سینے تے لیٹیا کر دے سن امام حسین رضی اللہ تعالیٰ نو بڑی دیر نانا پاک دی قبر مبارک تے روندے رہے فرماندے نے نانا جی کی پتہ حسین دوبارہ آنا نصیب ہوئے کہ نہ ہوئے پتہ نہیں دوبارہ آنا بھی نصیب ہونا ہے کہ کوئی نہ حضرت حسین نے مدینہ چھڑے آوے کون جا رہے ہیں ویکھے جگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا ویکھے جاگی اندر بڑے بال سونے نہیں کوئی بال فاطمہ دے بال ورگا اسواری بن جی دی نبی پاک میرے نہیں کوئی لال علی دے لال ورگا اسواری بن جی دی نبی پاک میرے نہیں کوئی لال علی دے لال ورگا کاری سونے تو سونا قرآن پڑھ دے کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملدا نہیں حسین دے انداز ورگا کاری سونے تو سونا قرآن پڑھ دے انداز ملدا نے حسین دے انداز ورگا 72 کٹ گئے شکوا نہ کرے حسین 72 کٹ گئے شکوا نہ کرے حسین صبر کوئی نہیں حسین دے نال ورگا ہو کے شہید تے رتبہ بلند پایا ہو کے شہید تے رتبہ بلند پایا ہوئے غازی کوئی نہیں حسین دی مثال ورگا حضرت امام حسین نے اپنے نانا پاک دا شہر مدینہ چھڑے ہے وہ یار اسی چاند دن جائیے مدینے 10 دن 12 دن عمرے دے دوران مدینے جائیے نا تے پھر مدینیوں پتہ چلے کل واپس مکے جانا ہے پھر واپس پاکستان جانا ہے خدا دی قسم حاجی نالے سامان پیک کر دینے نالے اکھیں جان سوا جان دینے وہ 10-12 دن مدینے رہیے دل مدینے نو دے بیٹھنے ہاں جس حسین دا بچپن مدینے گزریا لڑکپن مدینے گزریا جوانیاں مدینے گزریاں اس حسین نے مدینہ چھڑے آتے حسین دی کیفیت کیا ہوئے گی میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے آپ دیوانے پرانے توجہ کرنا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے مدینہ منورہ چھڑے آوے چل دیاں مکہ مکرمہ دے اندر آگئے نے ادھر فجر دی نماز دا ٹائم ہویا ہے فجر دی نماز دا ٹائم ہویا ہے مسجد نبی اندر جدو نماز مکمل ہو گئی ہے مدینے دیاں لوکاں نے سجے کھبے نظرہ ماریاں نے آج مسجد نبی دی اندر حضرت حسین نظر نہیں آ رہے حضرت حسین دے لختے جگر نظر نہیں آ رہے سیدنا حسن دے بیٹے نظر نہیں آ رہے حضرت علی دے باقی بیٹے نظر نہیں آ رہے تے مسجد دے اندر نماز پڑھنے والے نے آکیا خیر ہوئے کدے بھی حسین نے نماز لیٹ نہیں کی تھی کدے بھی حسین نے مسجد دے اندر فجر دی نماز دیر نہ نہیں پڑھی آج خیر ہوئے حسین نظر نہیں آ رہے اے جو لوگ چل دیاں جدو آل اطہار دے دروازے تے پہنچے نے آل اطہار دے دروازے تے تالے لگ چکے نے آل اطہار دے دروازے بند ہو چکے نے تے مدینے والے دیاں کھاں برس گئیاں کملی والے سرکار اللہ نو پیارے ہو گئے سیدہ فاطمہ اللہ نو پیاریاں ہو گئیاں حضرت علی المرتضیٰ ہو گئے حضرت حسن اللہ نو پیارے ہو گئے حسین ایک نشانی سی نانے پاک دی آج حسین بھی مدینہ چھڑ کے چلا گیا آج حسین بھی مدینہ چھڑ کے چلا گیا وے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نو جدو مکہ مکرمہ دے اندر پہنچے نے مکے والیاں نے ویلکم کیتا جی آیا نو آکھیا اے دیکھو فی والیاں نو پتا چلے آوے امام حسین رضی اللہ تعالیٰ
تعالی عنہ نے یزید دے نام تے بیعت نہیں کی تھی کوفے وادی نے لیٹر لکھنا شروع کر دیتے پہلا لیٹر آیا وے حسین میں تواڈے نال بڑا پیار کرنے والا میں تواڈے نال بڑی محبت کرنے والا پھر دوسرا لیٹر آیا حسین میں تواڈے نال بھی محبت کرنا وا تواڈے ویر حسن نال بھی محبت کرنا وا تو آڑے بابا حضرت علی المرتضی شیر خدا و حیدر کراب نال بھی محبت کرنا حسین آ جاؤ کوفے آ جاؤ حسین اسی تو آڑا انتظار پہ کرنے ساڑیاں نظرہ تے تو آڑیاں رحمت ٹکیاں نے حسین کدو کوفے آنگے امام حسین جی اسی تو آڑے آتے بیعت کرنا آگے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ وال 18 غدار لیٹر آ چکے نے 18 غدار لیٹر آ چکے نے سیدنا امام حسین نے حضرت مسلم بن عقیل بلایا فرماتے نے میرے چچا زاد پائی مسلم بن عقیل اے بار بار کوفی لیٹر لکھ رہے تھے مسلم جانا کوفے دے اندر کوفے والے دے کلو میرے نام تے بیعت لینا اگر میرے نام تے بیعت دے دے میں پھر میرے بل لیٹر لکھ دینا مسلم سن کوفے اندر ہی رہنا جویں تیرا لیٹر پہنچے گا میں فوراً ہی مکے تو کوفے دا راستہ اختیار کرنا مانگا اگر کوفے والے وفاما نہ کریں اگر کوفے والے محبتہ نہ کریں اگر کوفے والے میرے نام تے بیعت نہ کریں پھر تو واپس آ جانا مکہ مکرمہ دے اندر حضرت مسلم بن عقیل چل پہنے ادھر کوفے والیوں نو پتہ چلے آوے امام حسین دا قاصد آیا وے کوفے دے مرد بھی باغیر آ گئے کوفے دیاں عورتاں بھی باغیر آ گئیاں حضرت مسلم بن عقیل جدو قریب پہنچے نے انہاں مردہ نے سینت لگایا وے کتے مسلم بن عقیل دے ہاتھ چوم دینے کتے مسلم بن عقیل دے متھے بوسا کر دینے اسی بڑے خوش نصیب ہیں اسی بڑے مقدر والے ہیں آج ساڑی ترتی تے آل عطاب دا قدم لگ گیا وے حضرت حسین دے قاصد دا قدم لگ گیا وے نوجوانوں کیونکہ اہل بیت دا مقابلہ کوئی نہیں اہل بیت دا شان ہی بڑھے اہل بیت دا مقام ہی بڑھا وے اہل بیت دا مرتبہ ہی بڑھا وے نبی پاک دے 4 یارہ دے بعد اگر کسی دا مقام ہے تو اہل بیت دا مقام ہے اللہ محمد رسول حسن سونا حسین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا جن اللہ کی دا گاج کا سبحان اللہ حسن سونا حسین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا نواسی رسول دی نے بہوں پیارے صدیق عمر دی اکھیاں دے تارے نواسی رسول دی نے بہوں پیارے صدیق عمر دی اکھیاں دے تارے خالو جناح دا خالو جناح دا خالو جناح دا ذوالنورین سونا خالو جناح دا ذوالنورین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا حسن سونا حسین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا جنتی جوانا دے سردار گر مومنہ دے دلان دی بہار ہے اجھی کہہ دو سبحان اللہ جنتی جوانا دے سردار گر مومنہ دے دلان دی بہار گر زینب دبائی زینب دبائی زینب دبائی حسین سونا زینب دبائی حسین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا حسن سونا حسین سونا علی تے فاطمہ دے دل دا چین سونا گج کے کہو سبحان
حضرت مسلم بن عقیل کوفے اندر تے بیعت کرنے والے لیٹر لکھن والی 18,000 بیعت کرنے والے 40,000 ہو گئے. مسلم بن عقیل نے لیٹر لکھیا حسین جی فصل پک کے تیار ہو چکی ہے جلدی آ جاؤ کوفے والے تواڈے نام تے 40,000 لوگاں نے بیعت کر لئیے. ادھروں لیٹر لکھ دیتا ادھروں پتہ چل گیا یزید نو انہیں عبید اللہ ابن زیاد نو بلایا. عبید اللہ بڑا جابر انسان سی بڑا ظالم انسان سی بڑے علاقے دے اندر ظلم کرنے والا. عبید اللہ ابن زیاد نو بلایا آکھیا جلدی جا جڑا کوفے اندر گورنر ہے نعمان بن بشیر اے تے اہل بیت نے محبت کرنے والا ہے حضرت حسین نال محبت کرنے والا ہے. انہیں کوئی ایکشن نہیں لیا. نعمان بن بشیر نو ہٹا کے کوفے دی گورنری سنبھال لا. عبید اللہ ابن زیاد نے سفر شروع کی تھا. توجہ میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانے پرانے توجہ کرنا لوگ انتظار پہ کر دینے. حضرت امام ماشاءاللہ شیر اہل حدیث بلبل قرآن خطیب اسلام ترجمان مسلک کے حق کا اہل حدیث حضرت مولانا محمد اسماعیل عتیق صاحب الحمدللہ ثم الحمدللہ تشریف لا چکے نے. اور ماشاءاللہ شیر اکاڑا حضرت مولانا محمد سہیل احمد شاکر صاحب تشریف لا چکے نے. نال ماشاءاللہ شہر اسلام ترجمان مسلک کے اقال حدیث بلبل قرآن حضرت مولانا امجد جوید صدیقی صاحب ماشاءاللہ مولویاں دیاں لینا لگ تیرا مطلب گالی چھتی مکا گئی. آجو بھئی چھتی چھتی ماشاءاللہ سٹیج تے تشریف لیاؤ. یاد رکھے جے سٹیج دے پھٹے بڑے کمزور کوئی ہو گیا پھر ذمہ دار نہیں. الحمدللہ ماشاءاللہ ویلکم جی جی ہیں خوش آمدید. آؤ جی صدیقی صاحب آؤ. نہیں یہ چھوٹے آؤ اب سب تسی تھی آؤ صدیقی صاحب اتنے آؤ تو ساڑھے علاقے چاہے ہو ساڑھی جند جان اسی تو اڑے لئے دعاواں انشاءاللہ. میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے دیوانے پرانے توجہ کرنا لوگ انتظار پہ کرتے سن. حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دے انتظار پہ کرتے سن. ادھر عبید اللہ ابن زیاد آ گیا جدو کوفے اندر داخل ہویا انہیں اپنے چہرے تے کپڑا کیتے اپنے چہرے تے کپڑا کر کے داخل ہویا وے. لوکاں نے پہچانے آنا لوکاں نے سمجھا کہ حضرت حسین آ گئے نے. لوگ بازاراں وچ نکل دے جا رہے ہیں نلے کئی جا رہے ہیں السلام علیکم یا ابن رسول اللہ اے نبی پاک دے نواسے تیرے تے لکھاں سلام آمد. امام حسین جیسی بڑا انتظار پہ کر دے سا چل دے ہیں جدو گورنر خوش دے سامنے پہنچے نے انہیں عبید اللہ ابن زیاد نے اپنے چہرے تو کپڑا ہٹایا. جدو چہرے تو کپڑا ہٹایا وے لوگ جان کے اتے عبید اللہ ابن زیاد ہے. ایدہ مطلب ہے یزید نو پتہ چل گیا وے. عبید اللہ ابن زیاد نے آکیا کوفے والے ہو توڑے پال دی خبر میرے کورے جڑا واپس پلٹ آئے گا خیر ہے جڑا واپس نہیں پلٹے گا او دا سر تم تو جدا کر دیں آگے او دے بچے یتیم کر دیں آگے او دیاں زمینہ تے قبضے کر لے جان گے. اور لوگ پلٹنا شروع ہو گئے. حضرت حسین دے آمدہ بھی انتظار نہ کیتا حضرت حسین دے آمد انتظار بھی نہ کیتا حتیٰ کہ چل دیا مسلم بن عقیل نو پتہ چل گیا. مسلم بن عقیل نے سینے چل دیا کار اندر پناہ لئیے. حضرت مسلم بن عقیل نے آخر عبید اللہ ابن زیاد دے سپاہیاں نے پکڑے اپنے محل اندر لے کے چلے گئے نے. صبح ہوئی ہے کوفے والیاں نو پتہ چلے مسلم بن عقیل نو عبید اللہ ابن زیاد نے قیدی بنا لے آوے. توجہ کرنا غور کرنا اے سارے آگئے اجمال نو کیرا پا لے آکھیا اے عبید اللہ ابن زیاد اگر مسلم بن عقیل نو رہا نہیں کرے گا اگر مسلم بن عقیل نو آزاد نہیں کرے گا اسی تیرے نال جنگ کرانگے اسی تیرے نال لڑائی کرانگے. انہیں بدبخت نے انج کیتا حضرت مسلم بن عقیل نو شہید کر کے اپنے محل تو حضرت مسلم بن عقیل دی میت نو باخر بازار اندر سٹ دیتا وے. جدو کوفے والیاں نے ویکھیا ایڈے بد نصیب سن نصیباں والے سن انہیں مسلم بن عقیل نو چکنا بھی گوارا نہ کیتا.
کسی نے مسلم بن عقیل تکڑا بھی گوارا نہ کیتا اٹھا کے چار پہ تیرے ٹانا بھی گوارا نہ کیتا لوگ ڈر گئے اپنے اپنے کرام دوڑ گئے ادھر امام حسین رضی اللہ تعالیٰ نو سیدنا حسین نے سفر شروع کیتا وے چل دیا جدو جناب امام حسین نو راستے اندر قاصد ملے آوے حضرت حسین پوچھ دینے آنے والے پلا دست سینا کوفے والے ہم دے حالات کیسے نے انہیں آکیا حسین دی کوفے نہ جاؤ کوفے والے تے بڑے بے وفا نے کوفے والے تے بڑے دغا باز نے انہوں نے مسلم بن عقیل شہید کروا دیتا وے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے اپنے ساتھیوں نے بلایا حضرت مسلم بن عقیل دے پائی آگئے حضرت کہتے ہیں حسین جی اگر تسی واپس جانا چاہتے واپس چلے جاؤ مگر اسی اپنے پائی دا بدلہ لے کے جاؤں گے اسی اپنے پائی دا بدلہ لے کے جاؤں گے حضرت حسین فرماتے ہیں ایک ہی ہو سکتا ہے مسلم بن عقیلوں قاصد میں بنا کے بھیجا میرے قاصدوں شہید کر دیتا جاوے حسین اتھے واپس پلٹ جاوے نانا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نے اگلا سفر شروع کیتا ادھر عبید اللہ ابن زیاد رو خبر ہو گئی ہے انہیں پہلا لشکر پہ دیا بے عمر بن سعدہ انہیں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ کوفے والے راستے در روکیا حضرت حسین نے شام وال جانا شروع کر دیتا بے جدو شام وال سفر شروع کیتا چل دیا جدو کربلا دی سرزمین تے پہنچے نے اور تمیمی دا لشکر سامنے وے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ گھیرا پا لیا گیا حسین یزید دے نام تے بیعت کرونا حضرت حسین فرما دینے میں یزید دے نام تے بیعت نہیں کر سکتا میں یزید دے نام تے بیعت نہیں کر سکتا معاملہ بڑھ دیاں جدو امام حسین نے حالات ویکھے نے آپ فرماتے ہیں میری آتے نے شرطانے یا میں نو واپس جان دے وہ اپنے نام پاک دے شہر مدینے دے اندر میں باقی زندگی مدینے اندر گزار لواں گا اپنے نام پاک دے قدمہ اندر گزار لواں گا یا میں نو یزید دے کول جان دے وہ میں دنوں اپنا معاملہ تے کر لواں گا یا میں نو کافران دی سراب تے جان دے وہ میں کافران دنوں لڑ دیاں شہید ہو جاواں گا انہوں نے آکھیا لیٹر لکھے آوے عمر بن سعد نے آکھیا اے عبید اللہ ابن زیاد حضرت حسین دیاں تین شرطانے جدو لیٹر پہنچیا عبید اللہ ابن زیاد دیکھو انہیں لیٹر پڑھے آوے شمر ذل جوشن قریب بیٹھے انہیں آکھیا خبردار حضرت حسین نو مہلت نام دیتی جائے اگر حسین نو مہلت دیتی گئی پھر تیرو انعام نہیں ملن گے زمینات جدادہ نہیں ملن گیا یاد رکھنا حسین دے نال عورتاں نے حسین دے نال بچے نے حسین دے نال کوئی لشکر نہیں حسین دے نال کوئی فوجہ نہیں نے جدو بندے نال گھر والے نالوں میں بندہ لڑ نہیں سکدا بندہ جھگڑ نہیں سکدا فیملی دیاں خواتین نالوں میں چھوٹے بچے نالوں میں پھر بندہ لڑائی نہیں کر سکتا حسین بڑا مجبور ہے حسین نال چھوٹے بچے نے حسین نال عورتاں نے آج حسین تے سختی کرو گے من جائے گا اگر آج چھڑ دے ہوگے دوبارہ ہے موقع ہاتھ نہیں آئے گا شمر ذل جوشن 12 غدار دی فوج لے کے آیا وے حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے بلایا گیا حسین جی یزید نام تے بیعت کرو نا فرمایا نہیں میری تین شرطاں وچ جو کی شرط منی جاوے انہیں آکھیا حسین جی اگر انج نہیں پھر لڑن واسطے تیار ہو جاؤ پھر جنگ کرنے واسطے تیار ہو جاؤ حضرت حسین فرماتے ہیں کوفے والے ہو اے فلاں لیٹر تسی لکھے نے جی اسی لکھے نے حضرت حسین فرماتے ہیں ظالمو بلان والے بھی تسی ہو آج لڑن والے بھی تسی ہو بلایا بھی تساں آج تلوارہ بھی میرے خلاف نے تسی تے بڑے دعوے کیتے سن حضرت علی نال بڑی محبت کرنے والے تسی تے آکھدے سو حسین جتھے تیرے قدم لگ گئے اس مٹی نو بھی چوماں گے تسی تے آکھدے سو حسین فدا کا ابی و امی و روحی و جسدی و علا کل شیء ما عندی آج سارے باغی ہو گئے میں کہ درد جایا حسن میرا بائی تے ہم شیر زینب تے اماں بطولے میں درد جایا
حسن میرا بھائی تے ہمشیر زینب تے اماں بطولے میں اصغر دا بابا میں غازی دا مولا میں اصغر دا بابا تے غازی دا مولا میرا نا حسین تے نانا رسول میں اصغر دا بابا تے غازی دا مولا میرا نا حسین تے نانا رسول اے باطل دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا اے باطل دا پلہ پھڑن میں نہیں آیا میرے نال بچڑے لڑن میں نہیں آیا تساں نال لشکر میرے نال اصغر تساں نال لشکر تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول تساں نال لشکر میرے نال اصغر اے دنیا تے جنگ دا بھلا کوئی اصول میں درد جایا حسن میرا بھائی تے ہمشیر زینب تے اماں بطولے میں اصغر دا بابا میں اصغر دا بابا تے غازی دا مولا میرا نا حسین تے نانا رسول نعرہ تکبیر شہدائے کربلا عظمت حسن و حسین عظمت اہل بیت مولانا قاری نام اللہ عثمانی صاحب میرے محبوب پیغمبر علیہ السلام نال پیار کرنے والے امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال محبت کرنے والے دیوانے پرانے توجہ کرنا آل غرض حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ رات دا خندیرہ چھانگے آوے حضرت حسین نے جناب عباس رضی اللہ تعالیٰ عنہ نو پیجے آو اور ساتھیوں نو پیجے آ جاؤ نا دریائے فرات تو پانی لے کے آو جدو ساتھی گئے تے واپس آ گئے زخمہ دے نال چور نے عرض کر دینے حسین دی پانی تے بند ہو چکے آوے پانی تے بند ہو چکے آوے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ فرما دینے ایدہ مطلب صبح جنگ ہوئے گی ایدہ مطلب صبح جنگ ہوئے گی ساری رات آلے ابتعار اللہ دا ذکر کرتے رہ گئے اپنے مالک دے سامنے روندے رہ گئے اپنی اللہ دیاں تسبیحات کرتے رہ گئے جدو صبح دا سورج چڑھے آوے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے ایج کر کے اپنے گھر والے نے وصیت فرمائی وصیت فرما کے جناب حسین میدان اندر نکل لگے نے حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے آ گئے عرض کر دینے چچا حسین پہلے میدان کربلا اندر تسی نہیں جاؤ گے پہلے میدان کربلا اندر اسی جاواں گے اپنے چچا جو قربان ہو جاواں گے لڑدیاں حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے جناب ابو بکر بن حسن رضی اللہ تعالیٰ عنہ لڑدیاں قربان ہو گئے حضرت عمر بن حسن لڑدیاں قربان ہو گئے حضرت عثمان بن حسن لڑدیاں قربان ہو گئے ایج کر کے جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ کہتے اپنے بھائیاں دیاں میتاں اٹھان دینے کہتے اپنے جناب نہ پتیجیاں دیاں میتاں اٹھان دینے امام حسین رضی اللہ تعالیٰ عنہ توجہ کرنا غور کرنا اوہ نوجوانوں یارہ جیڑی دیو بچیو اردگے تو آنے والی ہو محدث مہمانو کسی گھر وچوں 4 جنازے اٹھے پورے علاقے وچ کہرام مچ جاندا ہے پورے علاقے اندر دعائی پہ جاندی ہے لوگ اپنے کاروبار بند کر دیندے نہیں یار فلاں گھر دے 4 جنازے اٹھے نے فلاں گھر دے 5 جنازے اٹھے نے آلے ابتعار کربلا اندر نے نہ 10 نہ 20 اب تک 72 قربان ہون جا رہے نے 72 قربان ہون جا رہے نے واہ حسین اللہ میں تنوں کیسا حوصلہ عطا فرمایا اللہ نے
کیسا صبر عطا فرمایا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اج میتاں اٹھائی جا رہے ہیں ادھر خیمے دے اندر بچیاں دے رون دی آواز آئی ہے امام حسین فرما دے نہیں زینب اے خیمے اندر بچے کیوں رو رہے ہیں سیدہ زینب جواب دنیا نے پیارے حسین جی اے توڑا لگتے جگر علی اصغر پہ آپ دی وجہ تو رو رہے آوے گرمی دی بڑی شدت پانی مل نہیں رہا پانی کترو بھی نہیں مل رہا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ گئے نے اے جناب علی اصغر نے اٹھایا وے فرما تیرے زینب پریشان نہ ہو کوئی تے میری علی اصغر تے ترس کھائے گا کوئی تے میری علی اصغر تے رحم کرے گا ایج کر کے اٹھایا باہر لے کے آ گئے آکھیا کوفے والے ہو چل میرے نال تواڈی جنگ ہے میرے نال تواڈی لڑائی ہے پر اے میرا چھوٹا جیا بچہ ننھا شہزادہ پانی دی وجہ تو تڑپ رہے آوے کوئی ہے جڑا میرے پتر نو پانی پلا دے وے کوفے والے ہو آج جانوراں واسطے پانی آمے آج پرندیاں واسطے پانی آمے آج درندیاں واسطے پانی آمے اگر پانی نہیں ملیا تے آلے اتوار نو نہیں ملیا اگر پانی نہیں ملیا حضرت حسین دے لگتے جگر نو نہیں ملیا اولاداں والے ہو دل تے ہاتھ رکھ کے سوچے آجے پتر پہ آسا تڑپ رہا ہوئے باپ دی کیفیت کی ہوندی ہے پتر پریشان ہوئے باپ دے دل تے کی گزر دیئے حضرت امام حسین فرما دینے لوگوں جڑا میرے علی اصغر نو پانی پلائے گا قیامت والا دن ہوئے گا میں دے بازو دو پکڑ کے اپنے نام پاک کے حوض دے لے جاواں گا میں آکھاں گا نانا جی اے او بندہ وے جنہیں میرے علی اصغر تے رحم کھایا میرے علی اصغر تے پانی پلایا جڑا میرے پتر نو پانی پلائے گا میں حسین نو جامع کوثر رج رج کے پلاواں گا ہے کوئی جڑا حسین نال سودا کر لوے ہے کہ جڑا حسین نال محبت کر لوے ایک ظالم نے تکا کے تیر مارے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دے ہاتھ دے اندر انج پتر ہے ادھر ظالم نے تیر مارے علی اصغر دی گردن اندر تیر لگا دوسری شہر تو تیر باہر آ گیا تے بچہ ہتھاں دے اندر ہی تڑفن لگ گیا اولاداں والے ہو انشاءاللہ کسی نو اولاد دے دکھ نہ آمن اولاد دیاں پریشانیاں نہ آمن خدا دی قسم ہے اولاد دکھی ہوئے ماپیاں دیاں کھمبر جاندیاں نے اولاد دکھی ہوئے تے ماپیاں دے لاکھ ٹوٹ جایا کر دینے حضرت امام حسین نے میں کیا اج بچہ تھاندر تڑپ رہے آوے چلو خون دا پرے آسمان مل بلند کیتا فرمان دینی اللہ جی میں تو راضی او میں حسین راضی اللہ جی میں تو راضی او میں حسین راضی اللہ اس موقع تے میں انجدہ کلمہ نہیں بولنا جدھر میرا مالک ناراض ہو جاوے حضرت امام حسین نے اپنے لگتے جگر اٹھایا ہے اور یارا جیڑی دیو نوجوانوں تصفر حادی دنیا اندر آؤ کتنی ہمت دینا امام حسین نے علی اصغر دی گردن وچوں تیر نکالے ہوئے گا کتنی ہمت اللہ نے دیتی ہوئے گی کتنا صبر اللہ نے دیتا ہوئے گا کتنا حوصلہ اللہ نے دیتا ہوئے گا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ بچے نو لے کے واپس آ رہے ہیں جی خیمی اندر داخل ہوئے آلیہ اتار دی اکھاں برس گئیاں سجدہ زینب فرما دیا نے اسی تے سمجھے اسی حج علی اصغر نو پانی مل جائے گا علی اصغر خاموش ہو گئے اسی سمجھیا پانی مل گیا وے سانو کی پتا انہا ظالمہ نے ظلم دی انتہا کر دیتی ہے حضرت علی اصغر اللہ پیارے ہو گئے امام حسین رضی اللہ تعالیٰ نے انج زیرہ پہنی ہے تلوار لے کے باہر آن لگ گئے سیدہ زینب نو بلایا آلیہ تعدیہ خواتین نو بلایا آکھے آلیہ تعدیہ عورتوں یاد رکھنا اللہ دی طرف آزمائش دی کڑی آ گئی ہے آزمائش دی کڑی آ گئی ہے اس معاملے اندر انجدہ کلمہ نہ بولنا مالک ناراض ہو جاوے سینہ کو بھی نہ کرنا آلیہ تار اپنے پردے دا خیال کرنا اپنے پردے دا خیال کرنا نی زینب ہے میں شہید ہو جاواں ایدے بعد اس کافر نو لے کے مدینے
ٹر جانا سیدہ زینب قریب آئیوں حضرت حسین نو سینے نہ لگا لے آوے کوئی نوجوانوں آج کوئی جوان بہن نو مل کے جاوے امید ہوندی ہے یہ 2 سال بعد باہرلے ملک تو واپس آ جائے گا 4-5 مہینیاں بعد واپس آ جائے گا آج دیاں جدائیاں 2 سالاں دیاں جدائیاں نہیں نے آج دیاں جدائیاں 10 سالاں دیاں جدائیاں نہیں نے سیدہ زینب کتے حسین دے ہاتھ چوندیاں نے کتے متھے بوسا کر دیاں نے حضرت حسین فرماندے نے زینب صبر کر زینب اللہ دی رضا تے راضی رہے اگر ایتھے دوبارہ ملاقات نہ ہوئی اللہ دی جنت اندر ملاقات ضرور ہوئے گی اللہ محمد رسول اللہ حضرت امام حسین کہہ دیو رضی اللہ ہو مل کے کہہ دیو رضی اللہ ہو تسی کہو گے سینے ٹھنڈ پہ جائے گی منہ کھنڈ پہ جائے گی رضی اللہ ہو میرے محبوب پیغمبر علیہ السلام نے پیار کرنے والے آپ امام کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دینا محبت کرنے والے آپ دیوانیاں پروانیاں توجہ کرنا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ باغی رائے نے انہاں باغیاں دا مقابلہ کرنا شروع کر دیتا حضرت امام حسین لڑتے ہیں بڑے بڑے باغیاں دے سار قلم کر دیتے بڑے بڑے باغیاں دے سار قلم کر دیتے ادھر بولے شمر زلجوش آندہ 2-2 4-4 جا کے مقابلہ کرو گے حضرت حسین دا مقابلہ نہیں کر سکتے تو انہوں پتہ نہیں ہے حسین آپ بھی بہادر حسین دا باپ بھی بہادر علی دا لخت جگر حسین 2-2 4-4 حسین دی تلوار دا مقابلہ نہیں کر سکتے امام حسین تے اچانک حملہ کیتا جائے انہاں ظالمہ نے اچانک حملہ کیتا کوئی تیر برسائی جا رہے ہیں تو امام حسین دے قریب آکے نیزیاں دیاں انیاں ماری جا رہے ہیں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نو اج زمین تے گر گئے چہرے تے بھی تیران دے نشان اکھاں جناب نہ بازوان تے بھی تیران دے نشان حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نو جدو اج زمین تے گرے نے ایک باغی قریب آیا انہیں اج زور نال تلوار ماری ہے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دا سر مبارک کار تو علیحدہ کر لیا گیا ہوئے حضرت امام حسین دا سر مبارک جسم تو الگ ہو گیا ہے ادھر سیدہ زینب ویکھ رہی ہے سارا مندر جدو سیدہ زینب نے ویکھے امام حسین نو شہید کر دیتا گیا ہے سیدہ زینب آواز بلند فرما دیا نے انا للہ و انا الیہ راجعون لوگوں آج نبی دا نواسا حسین نو شہید کر دیتا گیا ہے آج او حسین شہید ہوئے جنہوں نبی پاک کندیاں تے اٹھان دے سائے آج او حسین شہید ہوئے تیرا نبی پاک دی گود اندر کھیرے رہا کر دا آج او حسین شہید ہوئے جیتے لئی زینب کھانا بنایا کر دی آج او ویر جدا ہوئے جیتے کپڑے سیدہ زینب تیار کریا کر دیا سائے امام حسین رضی اللہ تعالیٰ نو اللہ نو پیارے ہو گئے یہ گر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجامل سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجام سی آیا او دھرتی جی دے ول تکدا نہ کوئی تے سید انو سینے لاو سی آیا ہزاراں سی خط کوفی لکھ لکھ کے پاندے امامت دی خاطر سی کوفے بلاندے اوہ صدیا جناسی او بان گئے سی دشمن صدیا جناسی او بان گئے سی دشمن تے سید نو ہر کوئی ستاول صدیا جناسی او بان گئے سی دشمن تے سید نو ہر کوئی ستاول سی آیا یہ گھر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی
دھرتی سجاویں سی آیا ریت سی تپدی لو پئی سی چل دی اوے گرمی غضب دی اوے اگ جی میں بل دی پانی بنا جباں خشک سی ہویاں کوئی ترس نہ بالام تے کھامل سی آیا پانی بنا جباں خشک سی ہویاں کوئی ترس نہ بالا تے کھامل سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاویں سی آیا تڑپ دے سی بچے نہ ملدا سی پانی اوہ روندہ ہے دل جد سندا کہانی تڑپ دے سی بچے نہ ملدا سی پانی اوہ روندہ ہے دل جد سندا کہانی اصغر علی سید جب پانی سی منگیا دشمن اگو تیر چلاویں سی آیا جگر فاطمہ دا بیٹا علی دا تے کربل دی دھرتی سجاویں سی آیا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جدو شہید کر دیتا گیا سر مبارک پہنچے کوفے اندر عبید اللہ اپنے زیاد نے حضرت امام حسین دے رخساراں تے چھڑیاں ماریاں جدو چھڑیاں ماریاں نا بعد روایت اندر لباں تے بعد روایت اندر رخساراں تے حضرت امام حسین دے چہرے تے جدو چھڑیاں ماریاں حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ نے پتہ چلیا حسین دا سر مبارک کوفے اندر آئے پتہ ہے انس کون ہے 10 سال میری مصطفیٰ دی نوکری کرنے والا 10 سال نبی پاک دی خدمت کرنے والا 10 سال پیغمبر نو وضو کرانے والا 10 سال پیغمبر دے جوتے درست سیدھے کرنے والا حضرت انس لاٹھی دے سارے چل دیاں قریب آئے فرمایا عبید اللہ ابن زیاد خبردار خبردار انہاں لباں تے چھڑیاں نہ مار میں انس نے اپنی آنکھاں نال ویکھیا جنہاں لباں تے تو چھڑیاں پیا مارنا ہے انہاں تے محمد رسول اللہ بوسے کریا کر دے سن ایتھے تے سیدہ فاطمہ بوسا کریا کر دیا سن حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت حضرت امام حسین اس کائنات اندر بھی اعلیٰ اگلے جہان اندر بھی اعلیٰ یاد رکھو ساڈا عقیدہ اے ہے حضرت حسین نو شہید کرنے والے شہید کروان والے سازش کرنے والے شہادت سازش کروان والے حضرت حسین دے خلاف بغاوت کرنے والے حضرت حسین دے خلاف لشکر تیار کرنے والے حضرت حسین تے تلواراں چلان والے سب دے سب اس جہان اندر بھی ذلیل لے قیامت والے دن بھی ذلیل لے نبی پاک دی زوجہ نو پتہ چلیا اماں جان اٹھیاں فرمایا اللہ انہاں دیاں قبراں جہنم دی اگ نال بھر دے جنہاں تیرے نبی پاک دے نواسے حسین نو شہید کیتا ہے اہل حدیث دا بھی عقیدہ ہے اللہ انہاں دیاں قبراں جہنم دی اگ نال بھر دے جنہاں حضرت حسین نو شہید کیتا شہادت اندر حصہ پایا شہادت اندر خوش ہوئے حضرت حسین دی شہادت دے بعد راضی ہوئے حضرت جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالی بیان کر دینے میں لیٹے آساں خواب ویکھیا نبی پاک دے جسم تے گرد و غبار ہے امام کائنات دے ہاتھ اندر ایک بوتل ہے اس بوتل اندر خون ہے میں پوچھیا محبوب جی کیویں تواڈے جسم تے گرد و غبار ہے اور اے بوتل اندر کیا ہے آپ نے فرمایا عبداللہ تینوں نہیں پتا آج میرے نواسے حسین نو شہید کر دیتا آج میرے نواسے حسین نو شہید کر دیتا گیا ہے حضرت عبداللہ فرماندے نے میں وقت بھی یاد کر لیا تاریخ بھی یاد کر لی تے میں جدو پھر پتہ چلے حضرت حسین دی شہادت دا بالکل 10 محرم سی اور عصر دا ٹائم سی ایسے ٹائم میں نو خواب آیا سی حسین شہید ہوئے نے حسین دی شہادت امام کائنات تے بھی غم ٹوٹ گئے وہ میرے دوستوں بھائیو بزرگوں آل اطہار نال محبت رکھو آل اطہار نال پیار رکھو ساڈا عقیدہ دی ایمان ہے جڑا اہل بیت دا نہیں وہ محمد رسول اللہ دا نہیں وہ امت محمدیہ دا نہیں جڑا اہل بیت نال محبت کرنے والا ہے یقیناً وہی مسلمان اور مومن ہے اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا پہن لو گلے میں کرتا محمد کی غلامی کا صلی اللہ علیہ وآلہ وسلم آخر دعوانا